ٹھیک۔ تیرا ووٹ آواز ضمیر دی اے، سمجھ قیمتی اس نوں تن کولوں۔ سوچ سمجھ کے دیندے نیں ووٹ جیہڑے، اگے لنگھ جاندے اوہ چن کولوں۔ تیرا ووٹ تقدیر نوں بدل سکدا اے، بھاویں پچھ لے اپنے من کولوں۔ اوئے اوہناں لوکاں نے کی صلاح فلاح پانی، جنہاں پچھ کے ٹرنا رن کولوں۔ ہن عقل توں کم گلزار لینا ای، عقل مند تینوں ذوالجلال کیتا۔ او تیری آل اولاد نے بھگتنا اے جے توں غلط ایہدا استعمال کیتا۔ تیرا ووٹ امانت اے قوم دی وی، تیری عظمت دا ایہہ امین وی اے۔ عزت دھیاں تے بھیناں دی ووٹ تیرا ضائع کرنا تیری توہین وی اے۔ تے جے توں غلط ایہنوں کتے ورت بیٹھا، فیر ایہدا نتیجہ سنگین وی اے۔ اس ووٹ دا قدر ای ڈھیر سارا، بندہ بھاویں کوئی کیڈا مسکین وی اے۔ کینڈیڈیٹ دی سیرت نوں ویکھ پہلاں، ویکھیں بھل کے کدی نہ صورتاں نوں۔ او جے توں غلط گلزار شاہ ووٹ دتا، روندا رہے گا فیر جمہورتاں نوں۔ اوہو جیہا کرپٹ جے آؤن اگے، تے وڈا اس توں ہور عذاب کوئی نہیں۔ چہرے بدلن، نظام نہ بدل سکے، تے فیر الیکشن دا فائدہ جناب کوئی نہیں۔ چہرے بدلن، نظام نہ بدل سکے، فیر الیکشن دا فائدہ جناب کوئی نہیں۔ قوم پئی احتساب احتساب کوکے، کردا فیر وی پیا احتساب کوئی نہیں۔ کردا کوئی فیر وی پیا احتساب کوئی نہیں۔ ہن قوم چوراں دا احتساب چاہندی، کردا فیر وی پیا احتساب کوئی نہیں۔ اس دیس نوں تن من وار دئیے، دیس نالوں گلزار عزیز کوئی نہیں۔ اسیں دیس توں تن من وار دئیے، او دیس نالوں گلزار عزیز کوئی نہیں۔ او اجے فیر کوئی رہندی جے کسر باقی رہی، دیس دے پلے تے چیز کوئی نہیں۔ السلام علیکم۔